اللہ رب العزت کی فضل و توفیق سے ہم سب آج کی اس خوبصورت بزم پاک میں شریک ہیں، جس کا عنوان تحفظ عقائد اہل سنت ترتیب دیا گیا ہے۔ میری دعا ہے خلاق عالم ہم سب کا حاضر ہونا اپنی بارگاہ علم کے ظل میں قبول و منظور فرمائے۔ آج کی اس ہماری بزم پاک کو جن احباب نے ترتیب دیا، بالخصوص ہمارے بھائی سردار خضر حجاز صاحب بھٹی اور ہمارے برادر عزیز غلام عباس صاحب بھٹی، اللہ کریم ان کو اور ان کی ٹیم کو خیر و برکت نصیب فرمائے، اور جتنے حضرات ہم سب آج کی اس محفل میں شریک ہیں، اللہ کریم ہم سب کو بھی اس محفل کی برکات نصیب فرمائے۔ عزیزان مکرم، مجھ سے بعد ایک خوبصورت جاندار اور شاندار خطاب آپ نے سماعت فرمانا ہے۔ میرے برادر مخلص اور ہمارے برادر محتشم، میرے برادر طریقت حضرت علامہ مولانا مفتی محمد عبد الرحمن صاحب مدنی دامہ اقبالہ، آپ تشریف فرما ہیں اور بڑے خوبصورت انداز میں خطاب فرماتے ہیں، اور آپ ترنم کے ساتھ بھی بات کرنے کا خوب لہجہ رکھتے ہیں۔ میں بالکل سادہ انسان ہوں، لیکن آپ کو یہ بالکل ہر اعتبار سے خوش کر کے جائیں گے اللہ کی رحمت کے ساتھ۔ لیکن قاعدے کے مطابق مجھے بھی حکم ہے کہ کچھ گزارشات میں پیش کروں۔ آپ حضرات توجہ رکھیں گے تو انشاءاللہ کچھ نہ کچھ ہم ضرور یہاں سے سیکھ کر جائیں گے۔ ہمارے ملت کے جتنے بھی قرب و جوار سے علماء تشریف لائے ہیں، اللہ کریم ان سب کو خیر و برکت نصیب فرمائے، اور اہل محبت و مودت آپ جتنی تعداد میں ہیں، اللہ کریم سب کو قدم قدم پر خیر و برکت عطا فرمائے۔ آئیے ایک حدیث شریف سے بات کا آغاز کرتے ہیں۔ حضور نبی رحمت شفیع امت صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ کا فرمان اقدس ہے، من صلی علی مئتن، فرمایا جو بندہ میری ذات پر 100 مرتبہ درود پاک پڑھتا ہے، کتب اللہ بین عینیہ، اللہ تعالیٰ اس کی دونوں آنکھوں کے درمیان، یعنی یہاں ماتھے پر لکھ دیتا ہے، براءۃ من النار و براءۃ من النفاق، کہ یہ بندہ منافقت سے بھی آزاد ہے اور جہنم سے بھی آزاد ہے۔ اس واسطے 100 مرتبہ درود پاک پڑھنے والے وظیفے پر عمل ضرور فرمائیں، اور پڑھتے ہوئے لطف آ جائے تو بے شک آپ 1000 مرتبہ پڑھ دیں، 2000 مرتبہ پڑھ دیں، درود پاک ضرور پڑھا کریں۔ اللہ تعالی ہمیں عمل کی توفیق عطا فرمائے۔ مفتی احمد یار خان نعیمی رحمۃ اللہ علیہ، آپ نے میرات المناجی میں لکھا ہے، فرماتے ہیں کہ اگر کوئی بندہ درود پاک اتنے شوق سے پڑھے کہ اسے دعا مانگنے کا وقت ہی نہ ملے یا بھول جائے، بس درود ہی پڑھتا رہے، تو فرمایا اللہ تعالیٰ بن مانگے اسے ہر چیز عطا فرما دیتا ہے، اور یہ برکت ہوتی ہے درود پاک کی۔ اس واسطے درود پاک ضرور پڑھنا چاہیے۔ اللہ کریم ہم سب کو عمل کی توفیق عطا فرمائے۔ دوستان مکرم، چونکہ میرا عنوان جو مجھے ذمہ لگایا گیا ہے وہ عقائد اہل سنت کے حوالے سے ہے، اسی حوالے سے میں نے آیت طیبہ کا ایک چھوٹا سا حصہ آپ کے سامنے تلاوت کیا ہے، اور ہے بھی سورۃ الفاتحہ میں، پہلی سورت جس کو ہم ہر نماز میں پڑھتے ہیں، شاید ہی کو مسلمان ہو جس کو یہ سورت نہ آتی ہو۔ اس کے اندر اللہ رب العزت نے فرمایا اہدنا الصراط المستقیم، یہ ایک دعائیہ کلمہ ہے، فرمایا کہ تم اپنے رب سے صراط مستقیم پر چلنے کی توفیق مانگو، یا اللہ ہمیں سیدھے راستے پر چلنے کی توفیق عطا فرما۔ اب یہ سیدھا راستہ کس بندے کا ہوتا ہے؟ اس کے دو پہلو ہوں گے، ایک پہلو ہے کہ تفاسیر والے کیا کہتے ہیں، اور دوسرا پہلو یہ ہے کہ ہم اس کو سمجھ کیسے سکتے ہیں۔ اگر تفاسیر کو اٹھا کے دیکھیں کہ صراط مستقیم کس کو کہتے ہیں، سیدھا راستہ، تو صراط مستقیم کی تفسیر میں سب سے پہلے لکھا ہے کہ صراط مستقیم قرآن مجید ہے، سبحان اللہ، یعنی قرآن مجید میں جو کچھ بیان ہوا ہے وہ حق اور سچ اور سیدھا راستہ ہے، پہلی بات۔ دوسری بات فرماتے ہیں صراط مستقیم سے مراد نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ کی احادیث اور آپ کی سنت ہے۔ اس کی وجہ یہ ہے قرآن مجید میں جو بیان ہوا ہے اس کی سب سے بہترین جو تفسیر ہے وہ حضور کی حدیث ہے، سبحان اللہ، اور آسان تفسیر بھی یہ ہے، صراط مستقیم سے مراد سب سے پہلے قرآن، اور قرآن کے بعد حدیث، اور تیسرے نمبر پر
सिरात मुस्तकीम से मुराद जनाब अबू बकर उमर का तरीका भी है। यह भी सिरात मुस्तकीम है। इसका क्या मतलब है कि नबी पाक अलैहिस्सलाम ने उम्मत को जिस तरीके पर छोड़ा था, जनाब अबू बकर उमर ने वही तरीका उम्मत में राज फरमाया। समझ आ रही है मेरी बात की? यानी सिरात मुस्तकीम में तीन चीजें आ गई, एक तो कुरान मजीद और दूसरा नबी पाक की अहादीस और आपकी सुन्नत यानी हुजूर की जात आ गई, और तीसरे नंबर पर जनाब अबू बकर उमर रज़ी अल्लाह ताला अन्हुमा। आप यहां से आप हजरत अबू बकर उमर की शान भी समझ सकते हैं, और साथ ये भी आपको समझना चाहिए कि उम्मत के जुमला मुफस्सिरीन ने फरमाया कि जो तरीक कुरान और हदीस का है वही तरीक हजरत अबू बकर उमर का है। उन्होंने कोई नया तरीका नहीं घड़ा, ये याद रख लीजिए। अच्छा, ये है एक पहलू कि उलमाए तफसीर ने क्या क्या कहा। अब दूसरे पहलू की जानिब आ जाइए कि आजकल के जितने लोग हैं ना, वो ये कहते हैं कि हम सीधे रास्ते पर हैं, जितने मजहब हैं, जितने फिरके हैं, जो कुछ है वो सारे कहते हैं। देखिए, हर बंदे को हक हासिल है कि वो जैसे मर्जी बयान करे, लेकिन हक पर वो होगा जो कुरान के मुताबिक बात होगी, दलाइल के मुताबिक बात होगी। तो अगर आप कुरान पढ़े ना, तो कुरान कहता है सीधे रास्ते पर वो लोग हैं सिरातल लज़ीना अन्अमता अलैहिम, सीधे रास्ते पर वो लोग हैं जिन पर अल्लाह ने इनाम किया है। सुभान अल्लाह। और इधर देखे मेरी तरफ, अब इनाम वाले भी बहुत सारे आ जाते हैं। वो कहते हैं हमारे ऊपर इनाम नहीं, अगर तुम हाफिज हो तो हम भी हैं, अगर तुम्हारा मदरसा है तो हमारा भी है, अगर तुम्हारा कारोबार तो हमारा भी है, तुम मौलवी हो तो हम भी हैं, तो अगर तुम पर इनाम है तो हम पर नहीं है। अब बात समझ आ रही है ना जी? लेकिन बात ये नहीं है। अगली बात सुनिए, इसका जवाब क्या है? इसका जवाब ये है, अल्लाह फरमाता है सीधे रास्ते पर जब कोई चलता है ना तो उस पर मेरा इनाम होता है। यहां पर उलमा ने लिखा, वो फरमाते हैं इनाम होगा तब जब दो चीजें सही होंगी, जिस बंदे का अकीदा ठीक होगा, फिर अमल भी ठीक होगा, फिर अल्लाह का इनाम होगा। ये याद रख लीजिए, जिसका अकीदा ठीक नहीं उस पर भी इनाम नहीं हो सकता, और जिस पर अमल ठीक नहीं उस पर भी इनाम नहीं हो सकता। इनाम उस पर होगा जिसका अकीदा भी ठीक हो, अमल भी ठीक हो। तो आप कहेंगे फिर ये इनाम होता क्या है? मैं कह विचली गल है ना जड़ी तेन दस रही है, अपने ज़हनों के मुताबिक तो आप कह सकते हैं हमारे ऊपर इनाम हुआ है। आप 5वें पारे में आ जाइए, फरमाया अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीकीन वश्शुहदाई वस्सालिहीन। फरमाया अल्लाह का जो इनाम हुआ है ना, उसको अगर आप मुजस्सम सूरत में देखना चाहें तो जिस पर इनाम हो सबसे पहला तबका नबियों का होता है। वालेकुम हजरत, कैसे हैं आप? ठीक है जी, वेलकम, अहलन व सहलन, मरहबा, खुश आमदीद। नबियों का पहला तबका है जिन पर अल्लाह का इनाम होता है। दूसरे नंबर पर वो सिद्दीकीन का तबका होता है। जरा बात को समझिएगा, ये बात आसान करके अर्ज कर रहा हूं आपको। तीसरा तबका फरमाया कि वो है जो शुहदा कहलाते हैं, और तीसरे नंबर पर जिन पर अल्लाह का इनाम हो जाए वो शुहदा, और चौथे नंबर पर वो हैं जिनको हम सालिहीन कहते हैं, जिनको हम नेक और बुजुर्ग और आजकल की बोली में बाबे कहते हैं। समझ आ रही है? यानी इनाम उसका जब ज़ुहूर होगा तो फरमाया सबसे पहले तबके में तुम्हें नबी नजर आएंगे। अब मेरे नबी के बाद तो कोई नया नबी पैदा ही नहीं हो सकता क़यामत तक। समझ आ रही ना? अब तबके बच गए 3, जिस पर अल्लाह का इनाम होगा या सिद्दीकों में से होगा, या शहीदों में से होगा, या वलियों में से होगा। तो भाई जो कहते हैं ना कि हमारे ऊपर भी इनाम है तो तुम्हारे ऊपर भी इनाम है, मानेगा नहीं। उस इनाम का रंग अगर जाहिर करवाना है तो आपको दिखाना पड़ेगा कि आप सिद्दीक हैं या सिद्दीकों से ताल्लुक है। आपको बताना पड़ेगा या आप शहीद हैं या शहीदों से ताल्लुक है। और तीसरे नंबर पर आपको बताना पड़ेगा कि या आप सालिहीन में से हैं या सालिहीन से ताल्लुक है। अंडरस्टैंड? बात समझ आ रही है आप हजरात को? उमर साहब पंजाबी कह रहे हैं जी, एडी औखी उर्दू भी मैं बुलेंदा तो कोई नहीं बैठा बढ़िया। असल में ये रिकॉर्डिंग होती है ना तो ये बहुत दूर तक जाती है, पूरी दुनिया सुनती है। फिर वो बसा औकात इंडिया के जो लोग हैं ना, बांग्लादेश के, वो जब मुझे मिलते हैं ना बैरून मुल्क, जब सफ़र पे जाता हूँ तो वो कहते हैं यार सारी हयाती उन्होंने राजी की तई को सानू भी कार रहे। हाँ, वो कहते हैं थोड़ा उर्दू भी बोला करो, हमें भी समझ आ जाए। चलो अब कारी उमर साहब का हुक्म है तो चलो मैं पंजाबी भी सुना देना। मैनू कहड़ा आँदी कोई नहीं, थोड़ी भी आँदी है तो मुहाजरान भी आँदी, जिहड़ी आखो सुना देंगे आप। तो फरमाया कि सीधे रास्ते पर चलो। सीधा रास्ता किसका है? जिस पर इनाम हुआ है। तो इनाम ये नहीं कि जो लोग कहें मुझ पर इनाम हुआ, नहीं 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 नहीं।
इनाम उस पर होगा जिसका अमल भी ठीक हो, जिसका अकीदा भी ठीक हो। दूसरे पर इनाम नहीं ठीक होगा। जिस पर इनाम हो जाएगा फिर वो चार तबकों में वो जमातें बनती हैं। पहली नबियों की है, फिर सिद्दीक, शहीद और वली हैं। यानी जिस पर इनाम होगा इनमें से कोई एक जरूर बन जाएगा। समझ आ रही है मेरी बात की? तो ये इनाम का इजहार हो जाएगा। और अगर उस कामिल दर्जे तक ना पहुंच सके सिद्दीक, शहीद और वली, इनमें से किसी का खादिम बन जाएगा, किसी का मानने वाला बन जाएगा। ये मेरी बात याद रख लीजिए। तो मेरे अजीज, मेरे भाई, इस सारी गुफ्तगू का निचोड़ ये निकला, सीधे रास्ते पर चलना है तो इनाम वालों का रास्ता देखिए, इनाम वाले देखने हैं तो ये तबकात देखिए, और इन तबकात के अंदर नबी, वली, सिद्दीक, शहीद, इनके तरीके पर चलना पड़ेगा। यानी मैं यूं कहूं तो ये ठीक है, कलमा पढ़ के नबियां तवलियां दे पीछे टुरना पैना है। कलमा पढ़ के नबियां ते वलियां दे पीछे टुरना, ताकि इनाम दे राह ते बंदा टुर पवे। एदा मतलब ये निकलिया कलमा पढ़ के पीछे टुरना है, पीछे पवना नहीं। आज मसला खराब यहां से हो गया, नबियों वलियों के पीछे चलना था, ये पीछे पड़ गए, मसला यहां से खराब हो गया। अब ये जिस दिन हमें फर्क समझ आ गया, मसला सारा हल हो जाएगा। और फिर दूसरी बात सुनिएगा, मैंने कहा इनाम याफ्ता बंदों के चार दराजात हैं। सबसे पहले नबी, और फिर उसके बाद सिद्दीक, फिर शहीद, फिर वली। यहां पर एक अकीदे का मसला भी सुन लो, वैसे तो मैं आगे चल के अर्ज करूंगा, लेकिन ये कुरान की तरतीब है, जरा इसको भी सुनिएगा। नबीयीन व सिद्दीकीन, नबियों के बाद सिद्दीकों का मर्तबा है। तो यही तो आले सुन्नत का अकीदा है कि नबियों के बाद इस कायनात में सिद्दीक अकबर सबसे अफजल हैं। तो फिर बाद लोग जो जाहिल किस्म के लोग होते हैं वो पूछते हैं, तुम हजरत अबू बकर का, सिद्दीक का इतना बड़ा अकीदा मानते हो, क्या ये कुरान में है? कि मैं क्या है क्यों लामा साहब, कुरान में है ना। पहले नबियों का, नबियों के बाद सिद्दीकों का। सारे सिद्दीकों का रुतबा है, पर सिद्दीकों का इमाम तो अबू बकर है ना। समझ आ रही है मेरी बात की? तो भाईजान, नबियों के बाद जो मर्तबा है वो सिद्दीक का है, और ये तो कुरान तरतीब दे रहा। हमें कहते हैं ए जेड़े तुसी नंबर दिते ने फजीलतां दे, ये किसे नू की पता है, ये कोई अल्लाह रसूल ने दिते ने। तो मैं कह, तू अल्लाह दा कुरान पढ़े कहां? अल्लाह ने तो नंबर दिता है, नबियां तो बात नंबर दिता ही सिद्दीक नू है। और अगर नबी के बाद सिद्दीक का नंबर है तो पढ़ना फिर है। अब समझ, मैं आगे चल के इस बात को खोलता हूं, लेकिन ये इशारा दिया है आपको कि नबियों के बाद अगर रुतबा है तो वो जनाब हजरत अबू बकर सिद्दीक का रुतबा है। किस एतबार से है ये इंशाल्लाह बात खोल के जाएंगे आपके सामने। अब आ जाइए लुब्बे लुबाब इस गुफ्तगू का जो मैंने अर्ज किया, सीधे रास्ते पर चलिए। सीधा रास्ता इनाम वालों का, इनाम वाले ये चार दर्जे। अच्छा, ये इनाम होता क्यों है वो मैं पहले बता चुका। जब अकीदा और अमल ठीक हो जाए तो अल्लाह इनाम कर देता है, और अगर अकीदा और अमल ठीक ना हो, जज़ाकल्लाह, तो अल्लाह ताला कभी अपनी रहमत का इनाम नहीं करता। और जब इनाम हो जाए तो फिर वो जाहिर होता है या सिद्दीक बनकर, या शहीद बनकर, या वली बनकर। अब समझ आ गई आप हज़रात को? अब आ जाइए जरा आगे चलते हैं। इधर देखें भाई, जरा मैं हूँ पंजाबी दे तुहानू गल समझावां। ए देखो ना, कारी साहब ने भी अकीदे की गल की है, तो मैं भी बार बार विच अकीदे की गल करता पिया, अमल का भी करता पिया। साडे इस्लाम में दो चीज़ां ही ने, एक है अकीदा तो एक है अमल। जेदा अकीदा खराब है वो भी बीमार है, और जेदा अमल खराब है वो भी बीमार है, याद रखो। लेकिन इन दोवां बीमारियां चो वड्डी बीमारी ये है कि अगर किसी का अकीदा खराब हो जाए ना तो समझ लो वड्डा बीमार है, ਇਹਦਾ इलाज पहलू करना पौसी, नहीं तो कैंसर बने ही बनया। तवज्जो है ना। अमल की बीमारी छोटी बीमारी है, बंदा कवर कर लेंदा है। इस वास्ते पहले अकीदे की दुरुस्तगी जरूरी है। और दूसरी बात, उलमा फरमाते ने वजह है जो अकीदा है ना, ये मिसाल है जिमें जड़ होंदी है, और अमल की मिसाल है जिमें उत्ते निकलने वाली शाखा होंदियां ने। क्या कहने फरमाया, जड़ सलामत होवे ना तो किदा ही ना किदा ही बूटा फफेड़ ही खलोंदा है। हुण तुहाडी बोली बोलेंदा पे मोड़ भी सुभान अल्लाह नहीं पया दे, समझ आंदी पई है। तो इस वास्ते उलमा फरमाते ने, जो अकीदा होंदा है ना, ये मिसाल है जिमें आए मकान दा ऐरा है, बुनियाद जिन्हों नींह आने है, जितना मजबूत होएगा ਉਹਦੇ ਉੱਤੇ अमल दियां जितनियां बिल्डिंगां रखदा जा सारियां कायम रहसन। ते जे अकीदा ही ना होया
تے جویں شیطان نو سائیاں جنت چوں کڈ دتا ہا نا، عقیدہ بگڑیا نہیں تے عمل گیا نہیں۔ سمجھ آمدی پئی ہے؟ اسی طرح جس بندے دا عقیدہ خراب ہو جائے جتنیاں مرضی ٹکرا مارے او دا کوئی فائدہ ہونا پہلے عقیدے کی درستگی ضروری ہے۔ توجہ ہے میرے بھرامدی کے کوئی نہیں جناب؟ اس واسطے ذرا جے بھائی گھتے آئے گال بڑی جڑے مانگی جائیے، اس واسطے ذرا میری گال سنے آئے عزیزان مکرم۔ ہن ذرا اگلی گال بھی سنے آئے، علماء فرماتے نے یہ جڑا عقیدہ ہوندا نا یہ دی مثال انج ہے جس طرح پھول دے وچ خوشبو ہوندی ہے اور عمل پھول ہوندا ہے۔ بس اوقات تسی ویکھو نا پھول بڑا سونا ہے لیکن وہ خوشبو کوئی نہیں، کیوں؟ اے یا پلاسٹک دا بنے ہویا یا کاغذاں دا بنے ہویا، کیا کہنے سونا بڑا ہے، بندہ تو کیا بات ہے، محفلاں تے لگ جاندے سٹیج ہی بن جاندے پھول لگے کھلوتے لیکن وہ خوشبو کوئی نہیں، کیوں؟ آتے یارے تو ہے ہی کاغذ دا بنے ہوئے۔ اسے واسطے نا اسی طرح جس بندے دا عقیدہ ٹھیک نہیں، بظاہر حاجی بھی ہے، نمازی بھی ہے، تلاوت ہی کرتا ہے، داڑھی چون بڑی رکھی ہوئی، بظاہر بڑا سونا پیا لگتا ہے لیکن حقیقت کیا ہے؟ وہ دے پلے ہی کچھ نہیں ہے، خوشبو ہی کوئی نہیں وچ عمل والی۔ تو عمل دی خوشبو پیدا تا ہونی ہے جس ویلے عقیدہ سیٹ ہونا ہے۔ انڈرسٹینڈ گل سمجھ آ رہی؟ یہ ترے چار جٹکیاں جیاں مثالیں دیتیاں تاکہ سانو پتہ چلے یہ جڑا عقیدہ ہے نا یہ دا مقام و مرتبہ پہلو ڈھیرے ود ہے۔ کوئی بندہ کہہ سکتا ہے تاری صاحب کو قرآن دی دلیل بھی ہے، میں کہے ایک نہیں، جتھے جتھے قرآن چاہے نا آمنو وعملوا الصالحات، آمنو وعملوا الصالحات، ذرا پڑھ کے دیکھو اے آمنو عقیدہ ہے، عاملوا الصالحات عمل ہے۔ اللہ نے بھی آمنو پہلو رکھے ہے تے عاملوا الصالحات بعد اس واسطے عقیدہ پہلے ہے بھائی جان۔ ہن اے اگر عقیدہ سمجھ گئے ہو نا بھئی اے عقیدہ موڈے بنیاد ہے، اصل ہے، حقیقت ہے، اور عمل بعد دے وچ ہے، عمل او دا پھل ہے۔ توجہ ہے؟ جدن اے گال سمجھ گیا تو ہن اگلی گال بھی سمجھا ہے، اوے عقیدہ آدھے کے نو ہے، کیا کہنے توجہ ہے؟ عقیدہ آدھے کے نو دیکھو اے جڑا لفظ ہے نا جی، پہلو اس تے آپ تھوڑا جا غور کریے، مسئلہ ہونے حل ہو جانا ہے۔ لفظ عقیدہ اے دی اصل جڑی ہے نا عین قاف دال، سمجھ آ رہی نا؟ اتھوں عقد ہے تے اتھوں عقدہ ہے تے اتھوں عقیدہ ہے، توجہ ہے نا جی؟ سارے دے وچ عقد عقیدہ عقدہ سمجھ۔ اصل اے لفظ عربی چوسلے بولیا جاندہ ہے جدو کسی شے نو پکا کرنا ہوئے، مضبوط کرنا ہوئے، ٹیٹ کرنا ہوئے۔ بولو تو صحیح چاہ، میں چونکہ تو جٹکے حساب نہ لاکھے تو جٹکے حساب نہ تو میں سمجھائی سا۔ اے جڑا لفظ ہے تو سب دیکھو نا جدوں کتاب النکاح علماء پڑھان دیں نا تے آدھے نے کہ مرد اور عورت کا نکاح ہو گیا تو اتھے لفظ اسی بولنے آئے طلباء نو ان کا عقد ہو گیا ہے، یعنی یہ رشتہ پکا ہو گیا ہے۔ یہ عین کاف دال یہ دے اندر جڑا معنی ہے مضبوطی ہے، پکا ہے، جے دے اندر کوئی ڈاما ڈول والا گل ہی کوئی نہیں، فیکٹ۔ سمجھ آ رہی ہے؟ اسی طرح کتاب البیوع پڑھیا جاوے تو جس لئے آدھے نے بھی سودا پکا ہو گیا، انہوں نے عقد تام ہو گیا ہے۔ سمجھ آ رہی ہے؟ سودا پکا ہو گیا ہے، بالکل عقد تام ہو۔ ایجرا لفظ عقد مضبوطی دے مانا چاہتا ہی نے۔ عقیدے نو عقیدہ آکھے یہ اس واسطے جانتا ہے یہ کمزوری نہیں ہوندی، مضبوطی ہوندی ہے۔ اس واسطے عقیدے نو عقیدہ آکھے جانتا بھی یہ پکا رہنا ہی نے، اور یہ نو تسا سال دو سال یا ایک صدی تو بعد یا دو صدیاں تو بعد تسا بدلنا نہیں۔ اور میں تو انہوں اگلی گالی دسا جا سارے بھیرا ایک گال سمجھا ہے، عقیدہ کدی بدل سکتا ہی نہیں، عقیدہ کدی بدل سکتا ہی ایک تا پکا بہو ہے تے دعا بدل نہیں سکتا۔ اوکے تاری صاحب کیوں نہیں بدل سکتا؟ میں کیا خدا دیا بندیا عقیدہ نکل دا ہی قرآن دے وچوں ہے، جی میں قرآن نہیں بدل سکتا انہیں عقیدہ بھی نہیں بدل سکتا۔ گل نو سمجھن دی کوئی عقیدہ جدو مفتی صاحب عقیدہ جدو ہے ہی قرآن دے وچوں تے قرآن بدل سکتا ہے؟ بولو عقیدہ کی میں بدل سی؟ اے اصل اس واسطے علماء اتنا زور لاؤندے نے عقیدہ سیٹ کرو، عقیدہ سیٹ کرو۔ او دی وجہ ہے کہ تسی عقیدہ بدل لیا تے سمجھ لو تسی قرآن تے شک کردے پئے ہو، تانوں پتہ ہی کوئی نہیں ہے۔ عزیزان من اس واسطے عقیدے نو فٹ رکھنا اور عقیدے تے گل بات کرنا اتنا ضروری ہے، اور عقیدہ مضبوط ہوندا ہے اے دے ڈاما ڈول۔ اور میں تانوں اگلی گل بھی دساں، تسا قرآن مجید پڑھ لو، احادیث پڑھ لو، اسلام دے جتنے عقیدے نا انہاں دے وچ شک نہیں ہے، یقین ہے۔ دوبارہ موڑ سنو،
اسلام دے جتنے عقیدے نے انہاں دے وچ شک یقین ہے وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ يُؤْمِنُونَ بِالْغَیب جی سبحان اللہ توجہ ہے یعنی ایمان دی گل ہوندی پئی ہے عقیدے دی گل ہوندی پئی ہے لیکن کمزوری نال نہیں مضبوطی دے نال یقین دے نال اور ایتھے ہن اگلی گل بھی سمجھا لواں تاکہ گل کھل جائے عقیدہ اصل ہوندا ہے نظریہ جنوں آپ پڑھے لکھے لفظ ہے نا مائنڈ سیٹ جی انہوں مضبوط کر کے اپنے دل وچ بٹھانا انہوں عقیدہ آکھیا جاندا ہے لیکن عقیدے دیاں دو قسمیں نے اے میں تواڈے حساب نال آدا پیاں جدو اسی کلاس وچ علم الکلام دیاں کتاباں ہی پڑھے نے واتے دیاں ہور قسماں بندیاں ہی نے لیکن میں چونکہ وہ کلاس لائی کوئی نہیں بیٹھا تے تواڈے مطلب بھی گل عقیدے دیاں دو قسماں ایک نو آدے نے ضروریات دین جی ایک نو کی آدھے نے ضروریات دوسرے نو آدھے نے ضروریات اہل سنت ضروریات دین دا مطلب ہے او دے جتنیاں چیزاں اوسن انہوں مننا ضروری ہے ورنہ بندہ مسلمان نہیں ہو سکتا ٹھیک ہے اچھا مسلمانیت دے دائرے دے وچ آمن تو بعد جیڑا بندہ راستہ اہل سنت آمنا چاہے انہوں ضروریات اہل سنت عقیدے بھی پورے کرنے پہنچنے ورنہ وہ کلمہ گو کہلائے گا لیکن اہل سنت نہیں کہلائے گا یہ دو چیزاں ہی نے ذرا توجہ کرے اے جڑی ضروریات دین ہے نا ضروریات دین اے دے کیا کیا چیزاں آندیاں توجہ سب تو پہلو اللہ دی توحید دوسرے نمبر تے نبیان دی رسالت تیسرے نمبر تے کتاباں سارے نبیاں تے جتنے صحیفے کتاباں آئیاں سارے انہوں مننا سارے تے ایمان رکھنا یہ ضروری سارے نبیاں رسولہ تے ایمان رکھنا یہ ضروری ہے چوتھے نمبر تے آگئے فرشتے فرشتے ہیں اگرچہ اسی ڈٹھے نہیں سانڈل کدی ٹکرے نہیں ملے نہیں پر ہیں ہو بولو تو صحیح چاہ یہ مننا یہ ضروریات دین دے وچ ہے اسی طرح ضروریات دین دے وچ موت اور حیاتی دا کانسیپٹ یہ ضروریات دین دے وچ اس تے ایمان رکھنا پوسی موت بھی کاشا ہے حیاتی بھی کاشا ہے علماء نے فرمایا اے جڑی موت ہے نا موت اے دی مثال ہے آئے بیڈو لیلا ہوں ہے نا اے دے طرح تے جڑی زندگی ہے اے دی مثال ہے گھوڑی دی طرح حیات دی مثال گھوڑی دی طرح ہے اے جس طرح گھوڑی بڑا پاد کر دی ہے حیاتی بھی بڑی جلدی گزر جان دی ہے تے جی میں بیڈو لے لینے حلال ہونا ہی ہونا ہے اسی طرح موت ہونی ہے اللہ تو صحیح چاہ یہ علماء نے باقاعدہ مثال دیتی ہوئی ہے انہاں دوہاں شیاں تے ایمان رکھنا ضروریات دین ہے مار کے قبر وچ بننا ہے قبر تو بعد حشر وچ اٹھیونا ہے اس تو بعد ساڈا حساب و کتاب ہونا ہے اس تو بعد سانو جنت اللہ دے فضل و کرم دے نال ڈھینی ہے ایو یقین رکھیا ہے چنگے راستوں پائے سمجھ آمدی پئی ہے تے جہنم دا وجود بھی ہے او دا ڈر بھی اپنے دل وچ رکھنا ہے یعنی کہ موت حیات قبر حشر نشر جنت دوزخ یہ ساریاں چیزاں ضروریات دین دے وچ نے انہاں ساریاں چیزاں نو منے سو تے تا مسلمان کہلا سو اور اے دے نال ضروریات دین دے وچ میرے آقا صلی اللہ علیہ وسلم آپ دی ختم نبوت نو مننا قرآن اللہ دا کلام ہے حق ہے سچ ہے ایو قرآن جڑا آج الماریاں جے ایو صحیح قرآن ہے یہ سارا ضروریات دین دے وچ ہے اگر کوئی ضروریات دین دے وچوں کسی ایک چیز دا بھی منکر ہو جاوے تے وہ مسلمان راندا انڈرسٹینڈ گل سمجھ آ گئی ہے سب تو پہلو اللہ تعالیٰ دی توحید نبیاں دی رسالت سب نبیاں دیاں کتاباں میرے آقا انہاں دی ختم نبوت قرآن کلام اللہ حق ہے سچ ہے موت ہے حیات ہے مرنا ہے قبر ہے حشر ہے نشر ہے جنت ہے دوزخ ہے فرشتے نے بولو تو صحیح چاہ ان ساریاں چیزاں نو مننا یقین رکھنا بھاویں تو ویکھیاں تے بھاویں نہیں ویکھیاں تینوں مننا پڑنا اور میں تنوں پہلے دسیا ساڈا سارا دین ہے یقین تے قائم اے مسلمان ہونا اور اگلی گل ایک بڑی خاص بات ہے اللہ کر کے میری زبان تے آسان ہو جائے اور جناب نو سمجھ آ جاوے ساڈے دین دے وچ مطلب تسی ویکھ لو اللہ تعالیٰ دی ذات سنے کیا نبی تے کیا رسول تے کیا فرشتے تے کیا وحی سمجھ آؤندی بھئی ہے نا یہ سارا کچھ دا غیب دے نال تعلق ہے کیا جنت کیا جہنم 7 زمینہ 7 آسمان بس کہہ دیتا تے مان لیا ایتھے فرشتے بیٹھن مان لیا توجہ ہے لیکن اسی منی جانے ہیں ایو منن ہے ہی
جنہیں تینوں جنت سے چپڑانا ہی سبحان جو مننا یار تو ڈٹھا نہیں موڑ مان گیا ہے اللہ اسی مننے کیوں آئیں اس واسطے بھی اساں تو نہیں ڈٹھا پر ساڈے مائی مدینے والے یار تو ڈٹھا ہے نا جدو نہ فرما چھڑیا اور نبی پاک دی گال پتہ کیویں مننا ضروری ہے مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ علیہ آپ نے میرات المناجی دے اندر لکھیا ہے فرمایا جزاک اللہ اگر نبی پاک اے آکھن چاہنا توجہ ہے اگر اے آکھن چاہ کہ یار دن نہیں چڑھیا رات ہوئی پئی ہے تو جڑا یہ آکھے نہیں حضورا ویکھو تو صحیح سورج نکلے ہویا ہے فرمایا وہ بندہ مسلمان نہ راسی مٹھے بولے ہو کئی بندے وہ بندہ مسلمان نہ راسی فرمایا نبی پاک آکھن جانا بھی یا دن یا رات ہے وہ آکھے جیا فرمایا ہون مسلمان ہے ہون مسلمان ہویا ہے ہونے میں تصدیق کیتی ہے اینج مننے تو موڑ گال بن دی ہے آپ بخاری شریف پڑھ لو حج والا چیپٹر پڑھ لو نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ کرام حج تے آپ نے فرمایا کیڑا مہینہ ہے سارے چپ کیوں حضور مفتی صاحب سارے چپ حضور اکرم نے فرمایا حج دا مہینہ ہے جی ایک کیڑا شہر ہے سارے چپ علماء نے دی شرح دے وچ لکھیا ہے صحابہ کرام سمجھے کہ آج نبی پاک نام بدلو ہیں فرمایا جو سونا آکھے گا وہ نام چلے گا جزاک اللہ خیر اے مزاج رکھو اے مزاج ہوئے گا تے وقت مسلمان ہو گے یعنی جی میں وہ بابا خادم رضوی یاد آئی نا کہ نبی نال پیار کرنا ہے تے مڑ انے واہ کرنا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ مسلک حق اہل سنت عقیدہ اہل سنت حضرات گرامی کو گال سمجھ آئیے کوئی نہیں آئی انے واہ پیار کرے سو تو مڑ گال بن سی اور انے واہ دا ترجمہ اردو چندہ ہے ساری کائنات سے بڑھ کے حضور سے محبت کرنا اور وہ دے وچی یہ ہے کہ جو نبی آگ چھڑن وہ ہے اور ایتھے صوفیاء نے مثال سمجھائی سمجھاما جب بیرا منو اب بولو تو صحیح مفتی صاحب صوفیاء کہتے ہیں اس گال نو کیویں سمجھنا ہے بھی یار دیکھو نا اللہ ہے آئی تھیں کسی بندے بحث نہیں کی تھی میں نے بکھاؤ کی ہو جائے ایک قوم بنی اسرائیل تو نہیں نا ایک قوم محمد ہے یہ عاشق لوگ نے جناب اسے عشق تو انو اگے لے کے جانا ہے اسے محبت نے اگے لے کے جانا ہے فرشتے ہیں کدی کسی آکھیا نہیں اسی ویکھنا ہے انہاں تے آکھیا آسمانہ تو منو سلواوے نہ بھی کھاوے موڑ بگڑ گیا اللہ دی قسم ہے اسی تے حضور دا لنگر ایک چاولاں دا لفافہ کھا کے راضی ہیں فرق تے ہے نا موڑ بولو تو صحیح نا ہن ذرا گل سنیا ہے وجہ کیا ہے ہر چیز غیب ہے اور پھر بھی اسی منی بیٹھے ہیں فرمایا گل سنو بچہ پہلے دیر سکول جاندا ہے نا ان استاد آدھا الف وہ ہن آکھے الف کیش آوندی ہے انہوں بچہ آدھا ہے تینوں یہ اجے نہیں سمجھ آنی اجے تیری عمر نہیں ہے استاد آدھا ہے اجے تیرے پتر تو انج کر اے الف ہے نا اینو سمجھن واسطے اگے ایک فوٹو بنے اینو ویکھ او ہوندا ہے انار او تے تینوں کی پتہ ہے الف کدوں آئی ہے کہ شاید تو زیادہ پیسہ نہ پڑھ تو تے تھاں بیٹھا رہا سے بھی الف ہے کہ شاید کدوں ہے فرمایا الف نہیں اینو چھڈ اگے ویکھ انار فرمایا الف دی حقیقت و ماہیت چونکہ وہ بچہ انہوں پتہ ہی نہیں کیا سمجھاواں گے اور سمجھ آ بھی دے جدو ہے ہی بچہ جو سمجھے گا کیا انہوں نے کیا الف نو مننا بھی ہے کہ تمہیں بحث بھی نہیں کرنی تو موڑ کے کراں فرمایا ویکھ انار فرمایا اس سے طرح تسی اللہ نو مننا ہے نا ویکھن دی زید نہیں کرنی جی میں وہ بچے نے الف ہو دی حقیقت ویکھن دی زید نہیں کی تھی انار وے دارے آئے تے وہ پڑھ لکھ گیا ہے اس سے طرح تسی اللہ نو منو ویکھن دی زید نہیں کرنی تو جے دل کرے بچہ انار وے دارے آئے تساں رب دا یار وے دے لو جو ہے الف دی حقیقت ہے فرمایا تو انار ویکھ تو چھوٹا تینوں کی سمجھ آئے گی اسی طرح اللہ تعالیٰ فرمایا تو نا ویکھن والی گل نہ کر تو ساڈا یار ویکھ کیا خوبصورت مثال ہے تاکہ تانوں سمجھ آ جاوے اساں دی حقیقت تو ماہیت تائیں پڑھی نہیں سکدے تے حضرت موسیٰ علیہ السلام جیسے صفت دی تجلی ویکھن تے آپ بے ہوش راندن تے مڑا ساں سمجھ آ رہی ہے میری بات دی گرامی قدر حضرات ایو گل مفتی احمد یار خان نعیمی لکھی مفتی احمد یار خان نعیمی کو ایک بندہ آ گیا
اس آ کے تسی سنیا دیو کہ وسیلہ جائز ہے. آپ نے فرمایا بالکل جائز ہے. اللہ نے قرآن فرمایا نہیں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ. اللہ کو ڈرو بھی صحیح, ایمان والے ہو تو وہ کول وسیلہ تلاش کرو. اس وسیلے تو تفسیراں پڑھ کے ویکھو. فرمایا سب تو پہلو وسیلے تو مراد ہی محمد مصطفیٰ دی ذات اقدس ہے. قرآن بھی ہے, صحابہ بھی نے, اہل بیت بھی نے, مشائخ بھی نے. اور ویسے ہی دنیا عالم وسیلہ ہے, انہوں عالم اسباب آکھیا جاندہ. عالم وسیلہ دنیا وسیلے تو بغیر ہے ہی نہیں. تو ٹکر بھی کھانا ہے, تیرے سامنے ٹکر رکھنے, ہاتھ تیرے پیچھو بننے ہوں تو بغیر وسیلے تو کھا کے بھی کھا. ہتھاں دا وسیلہ ہو سی تک کھوس ہیں. توجہ نہیں نہ فرما رہے. دنیا عالم وسیلہ ہے. آٹا گنیا پہ تو میں نے پکا کے بھی کھا بغیر توے تو. تے جے توا رکھیا تھلے آگ نہیں تو میں نے پکا کے بھی کھا. ایتھے تے قدم قدم تے وسیلہ. تے جڑا دا نہیں جی وسیلے کے بغیر ہونا چاہیے تو میں کہ مڑ مان واخنا نہ پرنی ویا. میں نے دیکھو نا میں گال تو نہیں کڈی. اما نو آکھے نہ پرنی میں ہا بغیر وسیلے تو میں نو جمے آ. او جا کہ نہیں پیو تیرے دا وسیلہ تا ضروری ہے. تے میں کہ جے تیرے پیو دا وسیلہ ضروری ہے تے زہرا دے بابا دا وسیلہ ضروری ہے. توجہ ہے. اس واسطے کئی بندے ہوندے جنہاں دے گیرے بانو جدوں ہاتھ نہ گھتو انہاں نو سمجھ نہیں آمدی. موڑا دے تاری صاحب بس اوقات بڑی سیدھی گال کر دین, مینوں ڈنگی آمدی نہیں. سبحان اللہ. بیٹھو فرنٹ سیٹاں والے ہو. بات جڑی میں عرض کردا پیا میرے بھائی مفتی احمد یار خان نعیمی نو نا اس بندے سوال کیتا. اس کہ تسی آدے ہو کہ وسیلہ جائز ہے تے اللہ بغیر وسیلے تو نہیں دے سکدا. آپ نے فرمایا دے سکدا ہے, وہ قادر ہے, دے سکدا ہے. تو تسی کیوں مندے ہو؟ اور فرمایا وہ دے سکتا ہے, وہ قادر ہے, لیکن آپ لائے نہیں سکتے, آپ عاجز ہیں. آپ عاجز ہیں, آپ لے نہیں سکتے. یہ تو اس نے مہربانی فرمائی ہے بھی جڑی شے دیتی ہے وسیلے دے نال دیتی سو. بغیر وسیلے تو اندی ساڈے اندر تے طاقت ہی نہیں ہے کہ وہ دی تجلیات نو برداشت کر سکیے. توجہ ہے حضرات کے کوئی نہیں ہے. اس واسطے اللہ دے سکتا ہے, وہ قادر ہے, لیکن اسی عاجز اتنے اسی لے سکتے ہی نہیں. تو اللہ تعالیٰ نے اپنے محبوب پاک صلی اللہ علیہ وسلم دے وسیلے دے نال سانو ہر شے عطا فرمائی. اور مفتی احمد یار خان نعیمی اگلی گل کی فرمایا ایمان دیتا, رمضان دیتا, قرآن, نماز, حج, زکات, کائنات دی جیڑی شے بھی ہے وہ سانو ساری حضور دے وسیلے نال کا شے ایک شے ڈائریکٹ دیتی ہے تے گل کر تواڈے گھر آ کے یا تانوں سمجھا کے بھی آئے ہر شے نبی دے وسیلے نال. انج ہے جناب, بولو تو صحیح نا. اگلی گل سنیں, آدھے نے وہ رب ہو کے وسیلے دے نال تانوں کا شے دیندا پیا ہے تے تو بندہ ہو کے وسیلہ کڈی جانا. سبحان اللہ. گل سمجھ, او رب ہو کے وسیلے نو وچ رکھدا پیا ہے کہ میں حبیب دے وسیلے نال تانوں دینا ہے, حالانکہ انہوں لوڑ کوئی نہیں, پر وہ دسدا پیا ہے میرے تائیں آنا ہے نا مرکزیو ہے. کاشا میں دینی ہے تو انہاں دے صدقے دینی ہے, جے تواڈے کول لینی ہے تو انہاں دے صدقے لینی ہے. ہن سمجھ آئیے آپ حضرات. اس واسطے وسیلے تو بھجن دی لوڑ کوئی نہیں تے بندے بننا چاہیے ہے. گل دور نہ ٹر جائے, میں بات صرف یہ عرض کردا پیا ضروریات دین دے وچ اے چیزاں آندیاں, انہاں دے اوتے یقین, ایقان, ایمان اور پکا رکھنا جس دے اندر کوئی شک نہ ہوے اے ضروری ہے. دوسریاں چیزاں توجہ ہوے تے سنا لواں. دوسریاں چیزاں انہوں آدھے نے دوسرے عقائد دی قسم ضروریات اہل سنت. آج کل جتنے اختلافات ہیں نا اینا عقیدیاں دے ہوتے ہیں. ہاں زیادہ اختلافات ان عقیدیاں دے ہوتے کیتے جاندے ہیں. ضروریات اہل سنت دا مطلب یہ ہے کہ وہ چیزاں جڑی سنی ہونے واسطے ضروری نے. سمجھ آ رہی؟ نبی پاک فرمایا 73 فرقے بننے. بات آتے نہیں یہ حدیث صحیح نہیں ہے. میں کہا تیرا جمنا ہی صحیح نہیں ہے. ہاں یہ میں آپ کو گارنٹی دے, تیرا جمع نہیں غلط ہے یار. تینوں شرم تے حیا نہیں آتی. سارے محدثین کرام نے لکھا تو آج آ گئے ہیں جناب اور جی حدیث صحیح نہیں ہے. تو جڑا نبی دی گل نو صحیح نہ آکھیا آپ صحیح ہو سکتا ہے؟ تے مڑ میں صحیح نہیں آکھیا. اس واسطے اس گل نو سمجھو 73 انہوں نے 72 جہنم میں ایک جنت تے جانا ہے. تے پوچھا گیا کون ہونا ہے؟ فرمایا ما انا علیہ و اصحابی, او فرقہ جنت تے جانا ہے جیڑا میرے طریقے تے ہو سی تے میرے صحابہ دے طریقے تے ہو سی. سمجھ آ رہی؟ ایتھوں دو ترے گلاں. نبی پاک تو بعد دا مطلب صحابی رہن. یہ کیا مطلب؟ میں نا مفتی صاحب ایک کھاچ دی تقریر سنی, وہ بک بک کر رکھا تھا نبی پاک تو بعد 3 صحابی بچے باقی سارے فارغ ہو گئے سن. استغفر اللہ. تو میں کیا آج سارے دے سارے فارغ ہو گئے سن. تو نبی پاک علیہ السلام نے یہ کیوں فرمایا بھی کامیاب ہونے ہونا جڑا میرے تے میرے صحابہ دے طریقے تے ہوئے. تو یہ نبی پاک تو بعد سارے ہی معاذ اللہ فارغ ہو گئے
تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ کیوں فرمایا خیر القرون قرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم؟ فرمایا بہترین زمانہ میرا ہے، تو جدو میں ٹر جاواں گا میرے تو بعد میرے صحابہ دا ہے، تو جدو رہ ہی نہیں تو زمانہ کدوں آ گیا؟ جے ترے بچے آن تے حضرت ابو بکر صدیق دے زمانے دے اندر جڑی جنگ یمامہ ہوئی ہے 1200 بندہ ایک دیہاڑی 1200 صحابی شہید ہو گیا، وہ بچے ترے آن 1200 کدوں آئے نے؟ سمجھ آمدی پئی ہے؟ ایویں ڈرامے کر دیو یار ترے بچ گئے، نہیں اے نبی پاک دے شاگردن۔ اچھا میری ایک گل سنیا ہے اللہ کر کے تانوں سمجھ آ جائے، میں کہا جے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی نہیں نا بچے تے پتر مسلمان تو بھی نہیں، اے مطلب دسدا پیاں وہ جڑے حضور کول دین سکھن جو نہیں بچے تے تو 1400 سالہ بعد کیویں ہو گیا ہے؟ تینوں مننا پوسی ساڈے ساریاں دا ایمان ایک پاسے تے ابو بکر دا ایک پاسے۔ توجہ ہے؟ اس واسطے لوگ صحابہ کرام تے تنقید کیوں کر دیں؟ انہوں نے پتا ہے سارا دین صحابہ کرام نے دیتا ہے، انہاں دے تے تنقید کرو تاکہ نہ قرآن پڑھنا پوے، نہ حفظ کرنا پوے، نہ زکات دیونی پوے، نہ جہاد کرنا پوے۔ اور آکھاں گے بھی یہ تو صحابہ کرام تے سارے بدل گئے سن تے فلانا فلانا تے وہ سارا دین موڑ اپنی مرضیاں دے دین تے اپنی مرضیاں دے کلمے تے اپنی مرضیاں دا وضو تے اپنی مرضیاں دیاں نمازاں۔ میں کہا دین وچ مرضیاں تے چلن نہیں دتیاں، ابو بکر تے پہلے دیہاڑے مرضی نہیں چلن دتی، لوکاں جدوں زکات نہیں دتی آپ نے تلوار چوک لئی، فرمایا میں تواڈے ٹوٹے کر دیاں گا، تواڈے کول زکات پیسہ بھاویں اٹھ دی رکھی کیوں نہ بنے۔ سمجھ آمدی پئی ہے نا؟ اس واسطے تے اج لوکاں نوں حضرت ابو بکر عمر تو پیڑ ہے۔ توجہ ہے؟ ہاں یہ گلاں سمجھا کرو میرا چان، تھکے تو نہیں بیٹھے۔ ضروریات اہل سنت دے وچ جڑیاں چیزاں آندیاں میرا چان انہاں نوں سمجھن دی کوشش کرو۔ سب تو پہلی چیز یہ لکھیا ہے ضروریات اہل سنت دے وچ جڑی چیز پہلی آندی ہے نا وہ ہے اس ساری کائنات دے وچ باشمول فرشتے، باشمول نبی، ساری مخلوقات، اللہ دی ذات تو بعد جڑا سب تو افضل و اعلیٰ ہے وہ تیرے تے میرے نبی دی ذات ہے۔ آواز کمزوراں لی ہے۔ نبی پاک علیہ السلام دے بارے اے نظریہ رکھنا کہ اللہ دی ذات یعنی بعد از خدا بزرگ توئی قصہ مختصر، میرے نبی سارے فرشتے، ساری مخلوقات، سارے انس و جن، سارے نبی سب تو اللہ تو بعد اگر مخلوق دے وچ کسی دا بلند رتبہ ہے کہ وہ تیرے تے میرے نبی جنہاں دا نام اس میں گرامی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دا رتبہ ہے۔ اے جڑا نظریہ رکھے وہ سنی ہے، جڑا نہ رکھے وہ سنی نہیں۔ ہن ویکھ دے میں جدوں وضاحت کر سنا آپ پہ بندے بردے اسن، دیکھ لے آپ پہ بردے اسن۔ لو جی پہلا نظریہ عقیدہ سنی ہون واسطے نبی پاک نو سب تو افضل مننا۔ نمبر 2 نبی پاک نو اللہ تعالیٰ نے جڑا شان علم غیب عطا کیتا ہے اے مننا کہ اللہ نے اپنے حبیب نو علم غیب عطا فرمایا ہے۔ تواڈی توجہ نہیں پئی ہوندی تو سبحان اللہ بھی تواڈی بالکل مٹھی ہو گئی ہے۔ اے سنی ہون واسطے دوسری شے ضروری ہے کہ نبی پاک دے شان علم غیب نو مننے، اگر وہ مننے تے سنی ہے، نہ مننے تے سنی۔ سمجھ آمدی پئی ہے؟ دیکھو نا بندے بردے پہن کے کوئی نہیں بردے پہ، جیڑا علم غیب نہیں مندا کدی سنی ہو سکتا نمبر۔ اچھا اے دی مڑ وضاحت ہے کہ او کتنا علم ہے۔ اے بات سے نا علم غیب یہ آدھے نے بعض علوم غیبیہ، میں کہا میں تینوں کل بھی کھاواں، ہاں ٹینشن نہ لے، لیکن ایک کل دا نظریہ ساڈا مخلوقات دے اعتبار دے نال ہے، سمجھ آ رہی ہے؟ خالق دے اعتبار دے نال نہیں۔ اور پھر نبی پاک دا علم غیب اپنا نہیں اللہ دا دتو ہویا ہے۔ توجہ ہے کہ کوئی نہیں ہے؟ اور اسی طرح ہے جڑا جیلم دا جاہل ہے مرزا پلمبر، جڑا کمرے چ لوک کے بیٹھا ہویا ہے باہر ہی نہیں نکلدا، میں کہنوں باہر کڈو کیویں الی چلی لگدی نے، اینوں کو ہوا شوا لوا ہوا تھوڑی جی، پر باہر نکل کے راضی کوئی نہیں، انہیں بک بک کرنے کلپ بنانا لک جانا، مڑ جدوں اسی منجی ٹھوکنے آ تے مڑ چوڑاں چیک دیاں، تو میں کہا ہن چپراں بھی ٹھکے سائیں، ٹینشن نہیں لینی کوئی۔ بدتمیز جاہل پرلے درجے دا جنوں پتہ ہی کسے گل دا کوئی نہیں۔ دیکھو کوئی بھی چیز ہوندی ہے نا تو دا ایک طریقہ کار ہوندا ہے۔ اصل مسئلہ بھاؤ پتہ بھی تو خراب ہویا ہے، ساڈا سارا دین عربی دے وچ ہے، یعنی قرآن ہی، حدیث ہی اور فقہ ہی اور جتنے علوم ہیں سارے اصل انہاں دے ماخذ یہ عربی دے وچ ہیں۔ یہ جڑا رولا گتی بیٹھا اردو پڑھ کے گتی بیٹھا، ہن دسو بھی جنوں عربی دا پتہ ہی کوئی نہیں، محاورات دا، تراجم دا، لغت دا، صرف کیا ہے، نحو کیا ہے، منطق کیا ہے، فلسفہ کیا ہے، بلاغت کیا ہے، اصول کیا ہے، معانی کیا ہے، جنوں پتہ ہی کوئی نہیں،
اس چمچے دے نال کی گل او جی میرے نال گل کرنی تا مفتی نو لے کے آؤ میرے سامنے کوئی مفتی نہیں آندا میں آکھیا چوہے نو مارنا ہوئے تے توپ دی ضرورت نہیں پمدی چوہے نو مارنا ہوئے تو توپ دی ضرورت ہے بھائی وچوں گوڑا نکلے گا تو چوہا مرے گا او تا میرے ورگے دا ایک پولا لگ جاوے تو چوہے نو ساہ ہی نہیں جمدا اے او چوہا ہے تے آدھا میرے سامنے توپ آوے مفتی منیب الرحمان ورگی میں کیا ران دے ٹی بی دا مریض ہوئے اور سوکڑے دا مریض ہوئے تے آکھے بھی گجرانے جا کے میں جارے پلوان دے نال گھلنا ہے سمجھ آمدی پئی میں جٹکی مثال دیندا پیا وڈ کے مرنی اپنا قد کاٹی ویکھو تے اپنیاں گلاں ہی ویکھو سمجھ آ رہی ہے اس تساں سمجھو پتہ نہیں علماء اینو منہ کیوں نہیں لاؤندے او بھائی جان ایں تے تواڈے پنڈ چ کو بندہ آکھے گا میرا مفتی میرا او ایڈا ویلا ہے بجڑی جہان دی جھوٹ جمے مینوں نا علامہ اشرف سیالوی صاحب دی گل بڑی یاد آندی ہے آپ ایک علاقے چ گئے تو اتنے نواں ایک چھوڑ آ تو انہیں نا بخاری دی حدیث پڑھی رفع یدین والی وہ آکھے میں مناظرہ کرنا یعنی مناظرہ لفظ بھی پڑھنا مناجرہ سیالوی صاحب آکھے اور میرا پوتر مناظرہ کرنا ہی جی فرمایا پوتر انج کر اپنا کوئی عالم لے آ تاکہ میں اودے نال کوئی گل وکھ لے مینوں نہیں پتا انہیں کہا میرا پوتر میں 15 سال پڑھیا تے تو صرف 15 منٹ پڑھیا ہے تے میں 15 سال استادہ کول پڑھیا تے تو 15 منٹ اے میں کتاب پڑھیے ہن دس نا کتھے 15 سال تے کتھے 15 منٹ تیرے ورگی چبل نال میں کی گل کراں دیکھو نا میں تینوں اگر گل کر بھی لواں ادھے گھنٹے بعد تو آکھے میں نہیں مندا بھی میں تے لوکاں نے آکھنا جناب یار یہ تے سیالوی صاحب کول مطمئن نہیں ہویا جبکہ تیری مجبوری یہ ہے کہ جیڑی سیم میں تیرے گھتواں تو او دے سگنل چکنے ہی نہیں بولتا صحیح سبحان اللہ سمجھ آمدی پئی ہے انہاں آکھیا بھی جے تیرے چو فنکشن دیکھو نا ایک موبائل اے تو ہن بڑا مہنگا ہے اے کو میرا بیلی لایا مینوں کہ پتہ ہی آ جائے 6-7 لاکھ دا ایک موبائل ہی نے ہاں اے جڑا اینو آئی فون آتے نے پتہ نہیں آئی ہے کہ گئی ہاں اے بہت مہنگا ہی نے چلاونا جے مینوں کوئی نہیں آمدا دیکھو نا اے موبائل ہے اے وچ فنکشن ہے ایک موبائل دے وچ نہ کیمرہ ہا نہ ہی او دے کچھ ہو رات او دے بندہ آکھے میرا فوٹو بنا 2 گھنٹے دی ویڈیو بنا او مرے او دے فنکشن ہی نہیں پھر کیویں بنائیے یار اس گل نوں سمجھن دی کوشش کرو اللہ دے بندے ہو تو اس واسطے جتنے جہلا ہوندے نا انہاں دے بارے قرآن آکھیا وا اذا خاطبهم الجاہلون قالوا سلاما جاہل دے نال جدوں گل کریں دوروں آکھنا اچھا جا یار تو ہی عالم فاضل ہے جا موجہ مار ہنے مرزے نے ایک بکواس کیتی ہے ایسا کہہ دی ایک باقاعدہ نام لے کے آکھیا ہے قرآن مجید دی آیت ہے نا جہدے وچ اللہ نے فرمایا اے محبوب تساں ارشاد فرماؤ لا عالم الغیب میں غیب نہیں جاندا اللہ نے فرمایا حبیبہ انہاں دس میں غیب نہیں جاندا گل ٹھیک ہے بالکل غیب کوئی نہیں گل ٹھیک ہے بالکل اللہ نے آکھیا حبیب نے آکھ دیتا ہے کیوں یہ کیا مطلب ہے فرمایا میں آپ پہ جانے نہیں جاندا رب دسے تے جاننا یہ مطلب ہے ہن مرزے نے کی آکھیا دیکھو جی اللہ نے قرآن چ کہ نبی پاک نو علم غیب ہے نہیں یا سنی ایویں کہندے نے سارا پتہ ہے نہیں کوئی نہیں حالانکہ تسی اگر قرآن مجید برہان رشید 29واں سپارہ سمجھ آئی نا انہوں ذرا پڑھ کے دیکھو عالم الغیب فلا یظہر علی غیبہ احدا اتنی آیت پڑھ کے لوکاں دا عقیدہ بگاڑ دیندے اللہ فرماندا علم غیب میرے کول ہے کسے نو ایدا نہیں پتا گل بھی ٹھیک ہے اللہ نے صحیح فرمایا اور اگے کیا فرمایا الا من ارتضی من رسول اللہ فرماندا ہے علم غیب میرے کول ہے لیکن جدو میں رسولاں تے راضی ہو جاواں تے غیب میں انہاں نو بھی دینا جدو اللہ نے خود فرما چھڑیا ہے کہ غیب میرا ہے لیکن جدو میں رسولاں تے راضی ہوں میں تے دینا تو میں کہا 10 مڑ سارے تو زیادہ کس رسول تے راضی ہے اگر کوئی یاد ہے کہ نبی نو علم غیب کوئی نہیں تو مڑے اس آیت دا کی کرو گے وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا اے محبوب جڑیاں چیزاں تواڈے کول پہلو کوئی نہ تانوں علم کوئی نہ سارے علم تانوں دے چھڈن تے جدوں اس آپ آکھیا میں دے چھڈن سمجھ آ رہی ہے حضرات کے کوئی نہیں آ رہی جدو اللہ نے خود فرما چھڑیا الرحمن علم القرآن رحمان ہوئے جنہیں قرآن سکھایا ہے تو جنہوں رب سکھا ایو اعلیٰ حضرت نے دلیل دیتی ہے بھائی جان اعلیٰ حضرت فرماندے نے جڑی کتاب ہے وہ ہے قرآن اے دے اندر کوئی علم ایسا نہیں جڑا نہ ہوئے ولا رتب ولا یابس الا فی کتاب مبین ہر چیز دا علم قرآن وچ ہے جنہیں سکھایا وہ رب ہے وہ دے سکھاون وچ کمی نہیں
کتاب دے وچ بھی کمی نہیں، سکھاون والے دے وچ بھی کمی نہیں، تے جائیں سکھی ہے اس مصطفیٰ دے وچ ہی کمی کوئی نہیں۔ تے پھر بھی لوکی آدھے نے علم غیب کو نہیں، بندے دے پتر بنو یار، انسان بننا چاہیے۔ تو عرض خدمت ہے نبی پاک نو سب تو افضل منن تو بعد شان علم غیب بھی منو، جیڑا مننے او سنی، جیڑا نہ مننے او سنی نہیں۔ تیسرے نمبر تے سن لو کیڑی شے ہے نبی پاک دا شان اختیار۔ سنی ہون واسطے ضروری ہے کہ بندہ اینو مننے، اگر کوئی منے سی تے سنی ہے، نہ مننے تے سنی مدرسے دے باہر مسجد دے باہر لکھ رہا اہل سنت وال جماعت، میں کہا پایا گیا ہی وال، میرا پتر ہے آپ ماننا نال پتہ لگ گیا تو سنی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اختیار نہیں مندے۔ چوتھے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم سنی ہون واسطے آقا کریم علیہ السلام دا شان حاضر و نادر نو مننا، یہ سنی ہون واسطے ضروری ہے۔ کوئی مننے تو سنی ہے، نہ مننے تو سنی نہیں۔ پنجویں نمبر تے نبی پاک علیہ السلام دے شان نور و بشر، بولو تو صحیح چاہا، یہ نو مننا سنی ہون واسطے ضروری ہے۔ اگر کوئی مننے تے سنی ہے، نہ مننے تو سنی لو جی ہوں پنجویں گل آمدی پئی نے، ذرا حوصلے دے نال جدو نبی پاک نو سب تو افضل بھی مان لو، آپ دا شان علم بھی مان لو، آپ دا شان کمال بھی مان لو، شان اختیار بھی مان لو، شان نور و بشر بھی مان لو، شان حاضر ناظر بھی مان لو، ہوں اگے پتہ کیڑی شے مننا ضروری، کئی ایتھوں تک بھی منیندے نہیں، اگے بگڑ جاندن۔ اور اگلا مسئلہ کیا ہے، نبیاں تو بعد اس کائنات بشری دے وچ اور رسل ملائکہ تو بعد اس کائنات بشری دے وچ اگر کوئی سب تو افضل و اعلیٰ ہے تو دا نام ابو بکر صدیق ہے۔ یاد رکھ لو اے جڑا مسئلہ ہے، ایتھے آ کے کئی ساڈے سنی کہلاون والے جڑے علم غیب بھی مندن، نبی پاک دی نورانیت نو بھی مندن، نبی پاک دا اختیار و کمال بھی مندن، محفلاں بھی کردن، میلاد بھی کردن، جلوس بھی کردن، لیکن جدو ابو بکر صدیق دی شان دی گل ہوندی، آپ دی افضلیت دی گل ہوندی ہے، اس لیے وہ بندے پینچر ہو جاندے، اس لیے نہیں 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 اسی ابو بکر نہیں مندے۔ میں کہا تو سنی نہیں، سمجھ آ رہی ہے میری بات؟ اور یہ لکھا ہے حضرت ابو بکر نو منن واسطے پتہ کیا ضروری ہے، یہ لکھا ہے گل سنیا ذرا، حضرت ابو بکر اس کائنات دے وچ نبیاں تو بعد رسل ملائکہ تو بعد ساری مخلوقات دے وچ سب تو افضل ہیں۔ نمبر ایک، نبی پاک صلی اللہ علیہ وسلم تو بعد پہلا خلیفہ ابو بکر ہے۔ آواز کمزور آ رہی ہے۔ اگلی گل، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اے جڑا خلیفہ ابو بکر ہے، اے ظاہری طور تے بھی خلیفہ ہی ہے تے باطنی طور تے بھی جو ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ تحقیق، نعرہ حیدری، مسلک حق اہل سنت، علماء اہل سنت، سبحان اللہ۔ سن لو، حضرت ابو بکر صدیق آپ افضل بھی نے، پہلے خلیفہ بھی نے، ظاہری خلیفہ بھی، باطنی خلیفہ بھی، سبحان اللہ، بولو نا یار ہے۔ اور چوتھے نمبر تے عقیدہ رکھنا بھی ضروری ہے کہ اے جڑے چار یار ہیں نا، جس طرح انہاں دی خلافت دی ترتیب ہے اسی طرح فضیلت دی ترتیب ہے۔ سبحان اللہ۔ سب تو پہلا نمبر حضرت ابو بکر صدیق دا، دوسرا نمبر فاروق اعظم دا، تیسرا نمبر عثمان غنی دا، اور چوتھا حضرت مولا مرتضی شیر خدا مشکل کشا ہے۔ ایسے طرح ترتیب رکھنا ضروری ہے، جیڑا بدلے آج کل کئی پیراں نو یہ بیماری پئی ودی ہے، یقین اللہ تے کرو، او پیر نہیں پیڑ نے۔ میں نے ایک پیر میں تقریر کی تھی، زمر صاحب میرا دل نہیں مندا کہ ابو بکر صاحب تو افضل ہے، تے میں کہ تو اپنا دل مینوں دے، میں چوک وچ رکھ کے لتر پھیراں، تیرے دل نو لتر پھیرن والے نے۔ ساری امت من گئی، صحابہ، اہل بیت، تابعین، تبع تابعین، ائمہ مجتہدین، کل 1400 سالہ امت انہاں دا ایو نظریہ ہے، تے تینوں آج جا کے ایران دی ہڈیاں کہیں چپائیاں کہ تو اپنا عقیدہ بدلی بیٹھا ہے، شرم تے حیا کر۔ حضرت مولا مرتضی شیر خدائی دے مدر وکھے آپ نے فرمایا جیڑا میری شان ودھاوے تے ابو بکر عمر دی گھٹاوے، فرمایا جھوٹے بندے دی سزا دے سا۔ حضرت علی پاک نے میرے نبی پہلے ہی فرما چھڑیا ہا، فرمایا علی تیری مثال حضرت سیدنا عیسیٰ علی نبینا وعلیہ السلام علی ہے۔ کئی اتنی محبت کی تھی کہ انہوں دے مرتبے تو اگے لے گئے، وہ بھی جہنم میں جاسن، انہاں خدا دا پتر چاکھے استغفر اللہ، اور کئی نے اتنا مرتبہ گھٹایا کہ نفرت کی تھی آپ دے نال، استغفر اللہ، فرمایا وہ بھی جہنم میں جاسن۔
فرمایا علی تیرا بھی کچھ ایو جہا مسئلہ ہے، کئی لوگ تیرے نال محبت دا دعویٰ کر کے جھوٹی محبت دا تینوں ساریاں تو اگے لے جا سن جو کہ تیرا مرتبہ نہیں ہے، فرمایا وہ بھی جہنم میں جا سن، اور کئی تیرے نال بغض رکھ سن وہ بھی جہنم میں جا سن۔ فرمایا جنت وچ اس نے جانا ہے جڑا اونج پیار کرے جویں خدا نے آکھیا یا مصطفیٰ نے آکھیا۔ ہن سمجھ آئیے آپ حضرات؟ نبیاں رسولاں تو بعد سب تو افضل والا حضرت ابو بکر صدیق ہے، پہلا خلیفہ بھی ہوئی ہے، فضیلت ترتیب دی بھی ہوئی ہے، ظاہری خلیفہ بھی ہے، باطنی بھی ہو، اور اس ترتیب نو جڑا بدلے وہ کدی سنی ہو سکدا۔ آج کل اس مسئلے تے سب تو زیادہ رولا ہے۔ دوسرے نمبر تے ہن اگے صحابہ تو اگے گل ٹردی بھی سنی ہون واسطے ضروری ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دے تمام صحابہ نو جنتی منیا جائے۔ بے شک جیڑا بندہ سارے صحابہ نو جنتی نہ مننے وہ کدی سنی ہو سکدا؟ ارے یاد رکھ لو سارے صحابہ حضرت ابو بکر دی الف تو لے کے علی دی یہ تک، اور ویسے نامہ دی ترتیب ویکھنا، ابو بکر دا نام الف تو شروع ہوندا تے علی دا نام یہ تے مکدا ہے، علی بے تے شروع الف تو ہوندی ہے تے مکدی یہ تے ہے۔ پتہ نہیں سمجھ آئیے کہ نہیں آئیے؟ جی میں الف تو یہ دے وچ بہت چیزاں نے، اسی طرح ابو بکر دی الف تے علی دے یہ دے وچ بڑے صحابی نے۔ جنتی جنت توجہ میرے حضرات، گل سمجھ آ رہی ہے کوئی نہیں آ رہی؟ تمام صحابہ کرام نو جنتی مننا سنی ہون واسطے ضروری ہے۔ اچھا مینوں نا جڑے آج کل کئی لوگ ظالم جاہل احمق بیوقوف صحابہ کرام دے بارے نازیبہ کلمات بول دے نا اور آدھے نہیں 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 یہ جنتی نہیں ہو سکتے، میں آکھیا یار مینوں ایک گل دس، ادھر دیکھنا میرے حال توجہ ہے، سنا لما سمجھا لما آپ نے۔ صحابہ کرام دے جنتی ہونے دے شک کردے نے، وہ جدو اپنے پیو دا عرس کردے نے نا تے آدھے نے جڑا میرے ابے دے عرس تے آ جاوے وہ جنتی ہو جائے گا۔ وہ تیرا ابا صحابی ہے؟ غوث ہے کتب کون ہے؟ اگر نہیں جی وہ ایک نیک بندہ سی، وہ گوڑیا وہ 1400 سالاں تو بعد تیرا پیو نیک بن جاوے تو سارے نو بلیک میل کردا بیٹھا میرا ابا بڑا نیک ہے اے دے عرس تے آ جاؤ تسا جنتی بن جاؤ گے، تے جنہاں نیک بنایا ہی مصطفیٰ نے سی۔ تیرے ابے دے بارے دے قرآن دی کوئی آیت نہیں نا کہ رضی اللہ عنہم ورضوا عنہ، نہ تیرے دادے دے بارے نہ تیرے پڑدادے دے بارے، اے آیتاں تے صحابہ دے بارے نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک کتب فی قلوبہم الایمان، فرمایا اللہ انہاں تے راضی اللہ تے راضی، اور اے او صحابہ نے جنہاں دے دلاں دے وچ اللہ نے ایمان نو فکس کر کے رکھ دیتا ہے۔ ہن سمجھ آ رہی ہے حضرات کے کہنے؟ میرے عزیز میرے بھائی اس واسطے صحابہ کرام دے مقام نو سمجھ، آج کل جڑے عرس کراؤن والے بیلی نے جتنا دادیاں دا مقام سمجھ دیو اتنا تو رکھ لا، حالانکہ کروڑا اپنے دادے کٹھے کر لا، اللہ دی قسم ہے صحابی جس گھوڑے تے بیٹھا ہوئے نا اس گھوڑے دے قدمہ چو دور اٹھے وہ بھی افضل ہے۔ قرآن مجید سورہ والعادیات پڑھ کے دے دیکھنا، اللہ تعالیٰ نے نا ایدے لکھیا ہے ایک ہوندا صحابی، ایک ہوندا صحابی جڑے گھوڑے تے بیٹھا ہے، ایک ہوندا ہے اس گھوڑے دے اوتے جڑی رکھی ہوندی ہے زین، دوسرا ہے گھوڑا، پھر ہے گھوڑے دے قدم، پھر ہے گھوڑے دے قدمہ دی او تلے لگن والا سوم کھور جے نوا دیو، موڑ ہے کھور چو نکلن والی دھوڑ۔ توجہ ہے، اللہ تعالیٰ نے فرمایا محبوبہ تیرا صحابی جڑے گھوڑے تے بیٹھا ہے نا او گھوڑا بجدا ہے، او دا سوم جدو زمین نہ لگدا ہے اتھو جڑی دھوڑ نکلے یا چنگاری نکلے او اڑ کے اس گھوڑے دی رال دے وچ ہوے، فرمایا سانو او دی بھی قسم ہے۔ میں آنا صحابی جڑے گھوڑے تے بیٹھا ہوئے رب نے او دیاں قسماں چاہیاں نے، آج کل دے کھوتیاں نو سمجھ ہی نہیں پئی آمدی۔ توجہ ہے، ہن سمجھ آئیے آپ حضرات نے؟ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام دے بارے فرمایا مثل اصحابی فی الناس کمثل الملح فی الطعام، فرمایا لوگوں میرے صحابہ دی مثال تواڈے وچ انج ہے جی میں تواڈیاں ہانڈیاں دے وچ لون ہوندا ہے۔ کیا کہنے؟ واہ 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 ماشاءاللہ۔ کنی پکئی نہیں آیا نا، کنی کنی آدھے ہو نا، ہاں اے دے وچ آپا لون کتنے آیا نا، جیڑی کنی لون نہ ہوئے اونوں کوئی پسند کردا نہیں، تے جیڑے سینے صحابہ دا پیار نہ ہوئے اونوں بھی کوئی پسند کردا، اللہ اللہ تے خیر۔ کیا کہنے؟
سنی ہونے واسطے سب صحابہ کرام نو جنتی مننا یہ ضروری ہے، سب نو عادل مننا یہ ضروری ہے۔ ہوں آ جاؤ سنی ہونے واسطے اگلی چیز کیا ضروری ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی کل اہل بیت نو مننا، انہاں دا احترام کرنا اور انہاں دے شان و مقام و مرتبہ نو بیان کرنا، سننا اور اگے لوکاں تک پہنچانا، اے سنیت ہے۔ توجہ ہے؟ ایدے ویکھو میں ایک لفظ استعمال کیتا ہے کل اہل بیت، جی کی آکھیا کل؟ یہ کل دا کیا مطلب ہے؟ لوکاں نے نا اپنی خواہشات نفس دے مطابق منے، میں انانو منت، انانو نہیں، انانو منت، کھلو تو کون ہونا ہے؟ واہ جی واہ، کیا اوقات ہے تیری؟ کدوں آیا ہے؟ کیا کہنے؟ تو سانو بھی تداسنا کیشا ہے رافضیت دے متاثرہ؟ شرم تے حیا کرو، ہے خارجیت دے متاثرہ؟ جڑا خارجیاں تو متاثر ہو جاوے وہ اہل بیت دا دشمن ہو جاندہ ہے، اور جڑا رافضیاں تو متاثر ہو جاوے وہ صحابہ دا دشمن ہو جاندہ ہے۔ سنی دعا تے لعنت گلدا ہے، وعدہ مانا صحابہ چھڑ سکنا نہ میں اہل بیت چھڑ سکنا، اور رہ گئی بات کل صحابہ دی اور کل اہل بیت دی، کل صحابہ میں تو اندر سے ہے اور کل اہل بیت ایدے بھی کیا ہے؟ میں ذمہ داری دے نال عرض کر رہا ہوں، جدو اہل بیت دا لفظ آئے چار چیزاں جدو تائیں کٹھیاں نہ منو تو سا اہل بیت نو سمجھو منے ہی نہیں۔ جی کیا کہنے؟ میں ادھر ویکھو سارے بھرا بھاویں چھوٹے ہو بھاویں بڑے ہو، گل بڑی سمجھن والی ہے۔ سب تو پہلے لفظ اہل بیت جدو بولیا جاوے تو نبی پاک دیاں ساریاں بیویاں مراد ہوندیاں۔ بے شک بے شک، سبحان اللہ مٹھی ہے، سبحان اللہ اونچی چاہیے۔ نبی پاک دیاں تمام ازواج مطہرات آپ دیاں پاک بیویاں جڑیاں سارے ایمان والے دیاں ماما نے نا، اے اہل بیت دے وچ اگر انہاں نو اہل بیت نہ منیا جاوے تے سمجھو تسی اہل بیت نو منیا نہیں، پہلی بات۔ دوسرے نمبر تے نبی پاک دی ٹوٹل اولاد، اور آپ دی ٹوٹل اولاد دے 4 مبارک شہزادیاں نے اور 3 مبارک شہزادے نے۔ اے آقا کریم دی اولاد نو اہل بیت مننا اے ضروری ہے، اگر کوئی مننے تے اہل بیت نو مندا ہے ورنہ گستاخ ہے۔ بے شک، توجہ ہے؟ ہن اگلی گل سنیں، اگلی گل تیسرے نمبر تے او گھرانے جنہاں دے اوتے صدقہ زکات حرام ہے، او بھی اہل بیت دے وچن، اور کیڑے آل جعفر، آل عقیل، آل حارث، آل عباس، آل علی، 5 گھرانے، انہوں بھی اہل بیت مننا ضروری ہے۔ جیڑا نہ مننے وہ اہل بیت دا گستاخ ہے اور انہیں اہل بیت نو منیا۔ توجہ ہے؟ چوتھی چیز خصوصیت دے نال نبی پاک نے جنہوں اپنی چادر دے تھلے لے کے جنہوں آپ پینتن پاک کہنے اور دعا کی تھی اللہم ہؤلاء اہل بیتی طہرہم تطہیرا، اے جڑے پینتن پاک خود میرے نبی پاک دی ذات مولا علی پاک سیدہ کائنات امام حسن امام حسین رضی اللہ عنہ مجمعین، اے ساریاں ہستیاں انہوں بھی اہل بیت مننا۔ اے 4 چیزاں جدو منیا ہے نا، نبی پاک دیاں ساریاں بیویاں، ساری بیٹیاں بیٹے، اے گھرانے جنہاں تے صدقہ زکات حرام ہے تے آئے 5 تن پاک، انہاں سارے نو کٹھا جدو منے سونا ہن تسی اہل بیت نو منے۔ سبحان اللہ۔ تے جے انہاں دے وچ کوئی نبی پاک دیاں بیویاں تو سڑے، اور کئی لوگ حضرت اما عائشہ پاک تے بکواس کردے نے، اور نبی پاک نے حضرت اما عائشہ پاک دے بارے پتہ کی فرمایا؟ ادھر بھی کیا ہے علماء نے لکھا ہے، میں ذمہ داری دے نال عرض کر رہا ہوں۔ فرمایا عائشہ جدوں دا مینوں یہ پتہ لگیا ہے نا بھی دنیا چ بھی تو میری بیوی ہے تے جنت چ تو میری بیوی ہے، انہو لا یحبن علی الموت، فرمایا ہن تو مرنا ہی میرے واسطے سوکھا ہو گیا۔ میرے نبی نے فرمایا، نبی پاک نے فرمایا عائشہ دے بارے میں کدی تکلیف نہ دیویا، کیوں؟ فرمایا کسی بھی بیوی دے بستر تے ٹر جاواں کدی وحی نہیں آئی، عائشہ اتنی پاکیزہ خاتون ہے، فرمایا دے بستر وچ بیٹھا میں تے وحی تاں آ جاندی۔ یہ مقام و مرتبہ ہے نا، باقی بھی سب پاکیزہ نے لیکن انہاں دا درجہ طہارت سب تو اگے ہے۔ توجہ ہے؟ یار میں نے یہ دسو کوئی اپنی آج کل دی اما جڑی تواڈی ہے اے دا کوئی گستاخ ہو جاوے جنت تے ٹر جاسی؟ بولو او بولو نا۔ تے حضرت اما عائشہ پاک سارے ایمان والے دی ماں ہے، جڑا اپنی ماں دا گستاخ ہو جاوے او تے جہنمی ہے، تے جڑا اما عائشہ دا گستاخ ہے سمجھ آمدی پئی ہے میری گل؟ نبی پاک دیاں ساریاں بیویاں انہاں اہل بیت وچ مننا پائے گا، اگر کوئی نہ مننے نہ وہ سنی ہے اور نہ انہیں اہل بیت نو منیا، وڈا گستاخ ہے اہل بیت دا۔ نبی پاک دیاں 4 مبارک شہزادیاں نے، کتنیاں؟ 4 مٹھے بلندے پیو،
آپ نے دیکھا ہو گیا کئی زمانے دے کمینے ایسے جنہاں نو اپنا پیو ساری حیاتی نہیں نہ لبا معذرت دے نال کوئی جرت والی گل بھی سن لیا کرو تو جرت رکھیا بھی کرو اپنے اندر جڑا نبی پاک دیاں 3 بیٹیاں نہیں مندا میں حلالی نہیں مندا انہوں آدھا میں 3 نو نہیں مندا میں تے ہکو نو مننا تو ہوندا کون انکار کرن والا کون ہے تو اپنا مذہب و مسلک دس میں تیریاں کتابیں جو تینوں ننگا نہ کرا تو مینوں اتاری نہ پیا کوئی کسے مذہب والے دا کوئی شوق ہوئے تو میں نہ گل کرے تماشے بنائے ہوئے نے اس سے گلنا تو تے چیک دے نے اتاری تو اسی ادھار نہیں کر دے میرے عزیز میرے بھائی نبی پاک صلی اللہ علیہ وسلم اور میں تنوں اگلی گل دساں اے ہے میں نہیں ایدے بھی کیا ہے قرآن دے وچ اللہ نے فرمایا دیاں دا جڑا منکر آ نا اے بڑھ تو کافر آ چپ ہو گئے نا ہے اے قرآن ہے جی میں سنیں نا میرے اللہ نے قرآن فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ فرمایا جدو کافر نوں پتہ لگدا ہے نا کہ دھی جمی ہے او دا منہ کالا ہو جاندا سی اللہ تو صدقے جاواں تے او دے کلام تو صدقے جاواں تے لاکھ لاکھ باری جاواں مفتی صاحب حضرات علماء جتنے بیٹھے ہو بھائی جان پروفیسر صاحب آپ دی توجہ علامہ صاحب حضرت آپ دی مفتی صاحب آپ دی توجہ ادھر میں بھی کیا ہے اللہ نے آکھیا جڑا دھی دا منکر ہے نا انہوں جدو پتہ لگتا دا منہ کالا ہو جاندہ اللہ نے پیلا نہیں آکھیا نیلا نہیں آکھیا کالا آکھیا ہن میرے جملے دا وزن محسوس کریا ایتھے بولے سوتے اگلی گال کرسا نہیں تے تقریر مکائندہ پہ ہی نے اللہ نو پتہ ہے جڑا دھیاں دا منکر ہوندا ہے او کالا ہوندا ہے تے جڑا اپنیاں دھیاں دا منکر اے کالا ہے تے جڑا نبی دیاں دھیاں دا منکر اے او بھی کالا ہے سبحان اللہ توجہ ہے نبی دی دھی دا منکر ہوے کالا نہ ہوے چپ کر گیا کہ رشتہ داری ہے سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ تحقیق نعرہ حیدری ہر صحابی نبی عقیدہ اہل سنت اور توجہ ہے بھرامدی کے کوئی نہیں ہے اس واسطے نبی پاک علیہ السلام دی ساری اہل بیت اور ساری اہل بیت وے نبی پاک دیاں ساریاں بیویاں ساریاں بیٹیاں اور اے گھرانے جزاک اللہ اور انہاں گھرانیاں تو بعد اے پانچ تن پاک انہاں ساریاں نو مننا تاں سنی بنے گا تاں اہل بیت نو منے گا ورنہ اہل بیت نو منن والا نہیں ہو سکدا ٹائم دے دامن دے وچ گنجائش کوئی نہیں اور گلاں اجے بہت راندیاں کر لواں جے اجازت دیو تاں اے جے کیا ہے سنی ہون واسطے ضروری ہے صحابہ کرام اور اہل بیت آپ انہاں دے کسے معاملے دے وچ پے کے انہاں دے نال بغض نہیں رکھ سکدے کیا کہنے توجہ ہے اور اگلی گل سنیاں واسطے ضروری ہے اگر صحابہ کرام دے وچ کوئی معاملات ہویا کسے ٹائم تے کوئی لڑائی جھگڑا جنگ ہوئی ہے انہوں تسی سٹیج تے تسی نہیں عوام دے وچ نہیں بیان کر سکدے علماء دی امانتاں نے ایک کلاس دے وچ تسی کسے نو سمجھا سکدے ہو اور سانوں بھی استادہ سمجھایا توجہ ہے اور اگلی بات اے مشاجرات صحابہ دے وچ تسی جتنے آپس دے وچ کوئی معاملات بنے تسی دوہاں گروہاں دے نال پیار کرنا تسی کسے نال نفرت نہیں کر سکدے اے سنی ہون واسطے ضروری ہے تسی آکھو کیویں ہو سکدا تاری صاحب بے دو گھر لڑ پویں تسی دوہاں نال پیار کرو میں کہ میں تیرے گھروں مثال دینا آکھے کیویں میں کہ گھر اماں بابا ہے ہی سارے بھرا توجہ کرو ذرا فرنٹ سیٹ آنے آکھے جی ہیں میں کیا سیر تے قرآن رکھ کے دسنا اماں بابا کدی آپس سے الجھن لڑن کے کوئی نہیں لڑے بولو آپس سے لڑ دیو کہ کوئی نہیں بڑے دسو تو صحیح لڑ دیو نا کئی مرتبہ اختلاف لوگ جوگ اختلاف ہو جاندہ ہے اے جتنے باڑ ہوندے ہو اماں نو گاڑی کٹ دیو یا ابے نو کٹ دیو کیوں تواڈے سامنے اماں بابا نہیں لڑیا تانوں پتہ قصور کیدا ہے جیدا قصور ہے انہوں گاڑی کٹ او دے نال نفرت کر انہوں گھروں کٹ او نہیں میں نہیں کرنا میں فیصلہ میں بولیندا ہی نہیں میں کہا وڈ کے مرنی کیوں انا تیرے سامنے نہیں سارا ہے بول آخے نہیں اتاری صاحب میں نہیں بولیندا وہ کیوں نہ بولیندا آخے کاری صاحب اے میرے بزرگن میں بزرگاں دیاں گلاں چ ٹانگ نہیں پھسانی میں اگر کسی ایک دا ساتھ دیتا دوے دن لوکاں مینوں حرام دا آکھنا ہے میں اما با اے آپے اے جانے تا انہاں دا کام جانے میں آکھیا جے انہاں دے بزرگ اے بزرگاں دیاں گلاں چوپ رہنا تا انہاں بزرگاں دیاں گلاں چ چوپ رہو تے جے ایتھے بولے سے تے لوکاں حرام دا آکھے تے جے اوتھے بولے تے بول بھی حرام دا بولتا صحیح نا اے حیا کرنا پوسی بے شک بے شک میں کیا کیا حیا کرنا انہاں بزرگاں دا حیا ہے صحابہ اہل بیت دا حیا ہی کوئی نہیں
شرم کرنی چاہیے. اور اگلی گل میں چیلنج دے نال کہنا, چیلنج دے نال اگر کوئی اختلاف ہویا ہے نا, اختلاف دس دیو, صلح تواڈے پیو دسنی ہے. او یار میں تانوں نہیں آدا, میں منکر نوں آدا بیٹھا, تساں تاں ساہ نہ سٹیا کرو. سبحان اللہ. کئی بندے تراؤ نکل جاندا, ہاں ایک کو ہاں وہ بھی نکل گیا. وہ اللہ دیا بندیا, میں جڑی گل دوبارہ پھر سنیا ہے, دیکھو اختلاف ہو گیا, ٹھیک ہے ہو گیا ہے یار, ون ڈے ہے اختلاف بھی دس تے او دی صلح بھی دس, او دا اینڈ بھی دس, بھئی مکیا کتھے. ہاں توجہ ہے, سبحان اللہ, کیا بات ہے, سمجھ آمدی پئی ہے میری گل, اے اصل مسئلہ ہے. اور پھر اگلی گل بھی سناواں جا, سبحان اللہ, تانوں جٹکے طریقے نال مسئلہ نہ سمجھاواں, جٹکے طریقے نال. سبحان اللہ, سلامت رہو. اللہ اب آؤ ذرا ادھر نکلی مسئلہ بڑا ٹاپ تے, انہیں سمجھ نکے تے اپنے کھلوتا میں, ادھر ویکھی نکے تے, یقین اللہ تے کر نکے تے, ادھر میں ادھر ویکھیا مشاجرہ شجر تو نکلیا, شجر درخت نو آدن. موسیٰ میں آپ دی توجہ چاہنا حضرات علماء, آپ دی توجہ, ادھر میں ادھر ویکھیا ہے صحابہ کرام دے جڑے اختلافات ہوئے نا چھوٹے موٹے, سب دی صلح ہوئی ہے, میں تانوں گارنٹی دینا سب دی صلح ہوئی ہے. لیکن اچھالن والے 1400 سالاں تو بعد تم اپنی واڑیاں گواڑیاں نال ہی مکالا تے بڑی گل ہے, گولیا 1400 سال پیچھے جپے گتے نے نہ تینوں پتہ. امام شافعی کول کسے پوچھیا انہاں دے اختلاف ہے, جب کیویں گل کرنی, امام شافعی آکھیا تو ہاں ہوں, آکھے کوئی نہ. فرمایا تیری تلوار, آکھے کوئی نہ. فرمایا تیری اکھیں, آکھے کوئی نہ. تے فرمایا تو اپنی جیب نہیں ڈاک سکدا. جدوں اللہ نے تینوں اوتھے نہ تیرا جسم اپڑیا, نہ تیری زبان اپڑی, نہ تیری اکھ اپڑی, نہ تیرا ہاتھ اپڑیا, تے تو اپنی زبان نو لگام چ گت ایڈی لمبی کڑ کے کتری بھوکدا رہنا صحابہ دے خلاف. کیڑی سونی گل ہے یار, جدوں تینوں اللہ نے اپڑایا ہی نہیں اوتھے, تو دھنگی کیوں پڑھنا ہے. کیا بات ہے, سبحان اللہ, سبحان اللہ. نا ساڈے بزرگ تائیں سمجھائیندن, لیکن تانوں میں مشاجرہ شجرہ تو نکلے, شجر درخت نو آدن. اے ویکھیا ہے, آئے درخت نا, آئے ویکھیا ہے, آئے دا موڈے, آئے درخت ہے, کچھ شاخاں ایدے تے کچھ ایدے. واہ جی, مشاجرات صحابہ دا مطلب ہوندا ہے اے ہے صحابیت دا درخت, انہاں دی جڑ مصطفیٰ ہے. ہویا کہ کچھ شاخاں دا رخ ایدے ہو گیا تے کچھ دا ایدے ہو گیا, اتنا اختلاف ہے. تعلق دعاں دا نال ہے, پتہ نہیں میں سمجھا سکیا کہ کوئی نہیں سمجھا سکیا, اللہ کر کے سمجھ آ جائے تے آج تانوں یہ نقطہ سمجھ آ جائے گا. شاخ دا منہ ایدے ہو گیا ہے, اودلی شاخ دا اودے, او اودے اے ایدے, کوئی مسئلہ نہیں ہے, بظاہر لگتا بھی ہے اینجے تیو آؤنجے. میں کہہ تو آئے نہ بیخ, تو آئے بولتا صحیح سبحان اللہ کو سمجھ آئیے. آئیں تے تینوں بلیک بورڈ تے لکھ کے کوئی نہ سمجھائی سی, جی میں اتاری سمجھائی جاندہ. کیا بات ہے, اے دا علماء فرماندے نے, صوفیاء فرماندے نے کہ اے جڑا مشاجرات آکھیا گیا نا, اے دا مطلب یہ ہے او یار درخت ایک ہے, شاخاں سجے کھبے ہوئیاں تے انہاں دی چھانٹ کانٹ ہو جاندی, آدھے نہیں تھوڑا جہا چھانٹ کانٹ ہو جاوے جنوں آپ آنے آئے چھانگنا, اے چھنگی چھنگی کے بوڑ بوٹا اسے طرح ہوندا. جاڑ دے نال تعلق جو ہے, جتنا مرضی اختلاف ہو جاوے, انہاں دا تعلق میرے مصطفیٰ دے نال ہے. امت دا حق ہی نہیں بندا, کسے مولوی پیر دا حق نہیں بندا ایتھے سٹیجاں تے بیٹھ کے انہاں دے خلاف گلاں کر. تینوں چاہیے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت نو بیان کر, اور انہاں دا آپس دا پیار بیان کر, اور سیرت بیان. دیکھو نا تقریباً 1 گھنٹہ 5 منٹ میں تواڈے نال یا شاید کو زیادہ منٹ ہی گفتگو کیتی ہے, 1 گھنٹہ 10 منٹ میں گل کیتی ہے. تو ویکھ لو اسی صرف تانوں یہ دستے رہے ہیں یار مسلمان کون ہے, سنی کون ہے, صحابہ اہل بیت انہاں دا. دیکھو نا کوئی تو ٹائم سانو اتنا بھی ہونا چاہیے کہ اس تانوں دسیا نماز کیا ہے, روزہ کیا ہے, اخلاقیات کیا ہے, اثار کیا ہے, ہمدردی کیا ہے, اواڑیاں گواڑیاں دا حق کیا ہے. رولے ہی لوکاں اتنے گھر دیتے, گھنٹہ گھنٹہ لگ جاندا ہے تانوں دسن واسطے کہ صحابی آئے نے, صحابیاں دا کوئی قصور نہیں, اہل بیت آئے نے, انہاں دا کوئی, اللہ دی قسم ہے اسی باقی سارے کماں تو پیچھے رہ گئے, صرف انہاں پاکاں دی پاکی بیان کر دے رہنے ہیں. میرے بھائی ایدے بھی کیا اے میں ہاتھ بننی بیٹھے نے, خدا دا نا ہی نے صحابہ اور اہل بیت دے دشمن نہ بنیا ہے. کیا کہنے, آپ نے زبان تو کدی غلط کلمہ نہ کڑیا ہے, وعدہ کریں دے ہو انشاءاللہ, نبی پاک دے صحابہ اور اہل بیت دے نال پیار کریا ہے, انشاءاللہ, کامل اولیاء دے نال محبت کریا ہے. تے جیڑیاں جھوٹاں ساڈے مسلک وچ وڑ گئیاں, صحابہ دے دشمن, اہل بیت دے دشمن, اے جناب علی ڈھولاں دے کھڑکاون والے تے ہٹ کے داند نچاون والے,
تے کتے لڑاون والے، چاٹاں دیاں کبڈیاں کراون والے، لکی رانی سرکساں میلیاں تے لواون والے، انہاں بدماشاں دا اہل سنت دے نال کوئی تعلق نہیں ہے۔ انہاں دے تو پیچھے ہٹ جاؤ چنگے رس ہو۔ اگر یہ میلے لا کے دین بچانا ہوندا تے حسین کربلا چ میلہ لاوے ہا، اس میلہ لایا نہیں، میلہ لٹیا ہے۔ اور لٹیندا تا ہے جے بندہ نمازی بھی ہوے تے قرآن بھی پڑھے۔ توجہ ہے، اللہ سانو سمجھن دی توفیق عطا فرما چھڑے، آمین بجاہ حبیب کل کریم صلی اللہ علیہ وآلہ وسلم۔